الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، مالک کائنات نے اپنی خاص مہربانی دے نال اساں سارے دوستاں اور بھائیاں کو مل بہ کے قرآن و سنت دی روشنی وچ بیان کرن اور سنن دی توفیق عطا فرمائی ہے، الحمدللہ۔ فصیح اللسان بفضل المجید حضرت مولانا عبدالحمید صاحب زیدہ مجدہ قرآن و سنت دی روشنی وچ اپنے جواہر پارے اور موتی تساں دوستاں دی خدمت وچ پیش فرما گئے۔ اللہ کریم انہاں دا بیان فرماونا، تساں دوستاں دا سننا اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش دا ذریعہ بناوے۔ میں بھی چند معروضات حاضری دے حوالے نال پیش کرنیاں۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ مسئلہ جرا میں عرض کرنا چاہنا،
اوندا خلاصہ یہ ہے کہ بندے دا ایمان کیویں ٹھیک رہ سکدا ہے. خالی ایماندار بن ونجنا اے کوئی ایڈا وڈا کمال نہیں. کمال ہے ایڈا وڈا کمال نہیں. کمال تاں ہے کہ انسان جرا ایمان قبول کیتا ہے اپنے ایمان کو ٹھیک اور درست رکھے. پیسہ میرے کولو بہوا ونجے تے میں چا بناواں سونا مکان، لوگ آ کے دیکھن تعجب کرن حیران تھیون مبارکاں دیون، نہ میں اپنے مکان دی صفائی کراں، نہ گند مند صاف کراں، نہ مکان دے بعد وچ میں چونے کراواں، جیویں میل کچیل کٹھی تھیندی راوے، گند مند تھیندا راوے، جالے لگدے پین لگدے راون، ویڑے دے اندر مٹی دے ڈھیر لگے پین لگے راون. جیرا بندہ بھی اس تو بعد مکان دیکھن واسطے آکسی یار بڑا بد ذوق تے بے ذوق بندہ ہے مکان دا مالک. آخر مکان جو سونا تے قیمتی بنایا ہس صاف ستھرا رکھے آ، جالے صاف کرے آ، بوکھر تے بہاری لیتی رکھے آ، تاکہ انسان مقام دے اندر باوے بندے دا دل خوش تھیوے، کوئی خوشبو نال معطر ہووے، خوشبو دے ہلے آندے پے ہووے نا، اگلے دیکھن والے بندے دے دل تے اثر تھیوے. خالی مقام دا بنا گھلنا ایڈا وڈا کمال نہیں، مکان کو سنبھال کے رکھنا بہت وڈا کمال ہے. پورے ملک وچ میں کو اللہ کریم توفیق دیندا ہے میں سفر کرے نا، لوگ ساکو بے شمار جھیاں تے کچے مکاناں ونج بلہندن، انہاں دی وسعت یا کچھ ہوندی ہے، لیکن ایڈے صاف ستھرے جو بندے دا دل خوش تھی ویندا ہے. کچا مکان ہے دل خوش تے کناں وار لوگ کوٹھیاں ونج بلہندے، لیکن ہاں سوڑا تھیندا بھئی کوٹھی تا بنی ہوئی ہے صاف ستھری نہیں. تا ایمان بندے دا ہووے تے ایمان ستھرا نہ ہووے، ایمان بندے دا ہووے تے ایمان بندے دا صاف نہ ہووے، ایمان بندے دا ہووے تے ایمان بندے دا درست نہ ہووے، ایمان بندے دا ہووے تے میل کچیل تو پاک نہ ہووے، ایمان بندے دا ہووے تے گندگی تو بچا ہویا نہ ہووے. اون خالی ایمان دی بقا تے بچا کیویں راسی؟ ضرور جرولے مکان میلا کچیلا کلر لگدا پیے، گند مند کٹھا تھیندا پیے، سیم لگدی پیے، بندے مکان کو نہیں بچایا، ایرے گلن لگ ویسن، کلر ڈھاندا پیے، مٹی ڈھاندی پیے، بنیاداں کمزور تھینیاں پیاں نا، ایویں میل کچیل دے اندر گند مند رہ کے مکان ہگنی وار آلہ تو آلہ ہوئے ڈھے ویسی. جے کر انسان بھی اپنے ایمان کو ٹھیک کرن واسطے محنت تے کوشش نہیں کیتی، ایمان والا مکان بندے دا ڈھے ونجنے، کدیں ایمان والا مکان بندے دا اپنی بنیاداں تے نہیں کھڑو سکدا. ہن تساں دوستاں دا کیویں خیال ہے؟ ساڈا ایمان درست راونا چاہیے؟ ڈھلا جواب دیتا وے، شک وچ پا دیتا وے. میں کہوں تہاڈا ساڈا ایمان ٹھیک راونا چاہیے کہ نہیں؟ اچا کھولا راضیوں نے ایمان ساڈا صاف راونا چاہیے کہ نہیں؟ آؤ دیکھو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کے فرمایا ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا ہے کہ بندے دا ایمان او تونی ٹھیک نہیں رہ سکدا، بندے دا ایمان او تونی درست نہیں رہ سکدا جے تونی بندے دا دل ٹھیک نہ ہوئے. لا يستقيم إيمان عبد، جیر
تیرے دل دے دیوے وچ ایمان والا چراغ ایمان والی روشنی بلدی پئیے جتنے دونی بندے دا دل ٹھیک نہیں ہویا او دونی بندے دا ایمان ٹھیک نہیں ہو سکدا ہن سنن والے صحابہ حیران تھی گئے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اساں چاہنے سارا ایمان ٹھیک ہوئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایمان تاں ٹھیک راسنے جو بندے دا دل ٹھیک ہوئے ہن ہر کوئی آتا میرا دل ٹھیک ہے یار فلانا بندہ ایویں ہے نہیں یہ نہیں دل ٹھیک ہے لوگ آدن یار کپڑا دی صفائی نال کے بندا ہے دل صاف ہونا چاہیے دل صاف ہوئے غیر محرم عورت کو نہیں دیکھنا کہ بادشاہ دل والے پردے ہونے چاہیے یہ ڈاڑا محاورہ لوگاں پکایا ہوا ہے غیر محرم نو ہاتھ نہیں لاونا حرام ہے کہ بادشاہ دل والے پردے ہوئے دل کجا ہویا ہوئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حتی یستقیم قلبو جے دونی بندے دا دل ٹھیک نہیں ہویا او دونی بندے دا ایمان ٹھیک نہیں ہو سکدا دعوت ہر کہہ دے میرا دل ٹھیک ہے تے حضرت سلطان الاولیاء باہو سلطان رحمت اللہ علیہ کے فرما گئے نا فرمین مکے گیوں تے کہ پھل پایو سکھائیو ہنر بازی ہوں تسبیح ہاتھ وچ پکڑ مصلا تے بڑیوں پاک نمازی ہوں سادہ کپڑے گل وچ پاویں تے آکھن لوگ حجازی ہوں جب تک سینہ صاف نہ ہوئے باہوں جب تک سینہ صاف نہ ہوئے باہوں رب کدی نہیں ہوندا راضی ہوں جزاک اللہ میری گل کو سمجھو آپ صلی اللہ علیہ وسلم کے فرمایا ہے ایمان تا ٹھیک ہو سکتا ہے بندے دا جو بندے دا کیری شے ٹھیک ہوئے دل نبی سونے دی جڑے فرمان کو منن والے او اچا جواب دے سن جنہاں کو یقین ہے کہ نبی سونے سچ فرمایا ہے ایمان تا ٹھیک ہو سکتا ہے جو بندے دی کیری شے ٹھیک ہوئے حضرت لقمان بہت بڑا دانا جنہ دا اللہ کریم نے قرآن پاک دے اندر قصہ بیان فرمایا ہے ایک بندے دے غلام تے نوکر ہن مالک آکھن لگا حضرت لقمان کو اے بکری کو تے بکری کو من تو بعد ای بکری دے اندر جیری چنگی تو چنگی شے ہے او ٹرے دے اندر رکھ کے دے میرے سامنے گھنو حضرت لقمان نے بکری کٹھیے بکری کو من تو بعد بکری دی زبان بکری دی جیب تے بکری دا دل ٹرے دے اندر رکھ کے تھالی دے اندر رکھ کے اپنے مالک دے سامنے پیش کیتا ہے مالک آکھن لگا لقمان حکیم کیویں اکے تساں فرمایا ہے بکری وچوں اعلی تو اعلی چنگی تو چنگی جڑی شے ہے او میرے سامنے پیش کرنی ہے اے بکری دی زبان تے بکری دا دل سب تو اچھیاں شیاں تاں میں ٹرے دے اندر رکھ کے تورے سامنے گھنایا مالک آکھن لگا دوجی بکری نوں کوو تے کوون تو بعد جیری پوری تو پوری شے ہے او میرے سامنے گھنو حضرت لقمان حکیم نے بکری کو کٹھے
صاف کرن تو بعد اچھا کرن تو بعد تھالی دے اندر پلیٹ دے اندر ٹرے دے اندر بکری دی زبان رکھیے بکری دا دل رکھا ہے مالک دے سامنے آ کے پیش کیتا ہے مالک حیران تھی گیا میں چنگی شے منگیے تاوی زبان تے دل پیش کیتا ہے بری شے منگیے تاوی زبان تے دل پیش کیتا ہے لقمان حکیم گال سمجھ نہیں آئی حضرت لقمان جواب دیتے مالک زبان تے دل ٹھیک ہوئے نا اس تو چنگی شے کوئی نہیں تے زبان تے دل خراب ہوئے اس تو بری شے کوئی نہیں دار و مدار دل ہوتے خیال آپ صلی اللہ علیہ وسلم کے فرمایا انسان دا ایمان تا ٹھیک تھی سی اچا نبی سونے دے فرمان دی تائید کرو تاکہ اللہ رحمت کرے ایمان تا بندے دا ٹھیک تھی سی جو کیری شے ٹھیک ہوئے بندے دا دل صحابہ کرام حیران تھی گئے عرض کریں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم کی میں پتہ لگے جو بندے دا دل ٹھیک ہے اور تساں سارے دسو تساں سارے دوستاں کو میرے دل دا پتہ ہے اچھا کو نہ راضی ہونے تے میں کو تواڈے دل دا بھی کوئی پتہ نہیں نہ میں کو تواڈے دل دا پتہ تواڈے دل ٹھیک ان کے نہیں نہ تساں سارا کو میرے دل دا پتہ جو میرا دل ٹھیک ہے کہ نہیں اے اللہ کریم نے قرآن پاک دے اندر بیان فرمایا ہے انہو علیم بذات الصدور اگر دلاں تے سینہ دا حال جان دے تا صرف رب العالمین جان دے بیا کوئی نہیں جان دا اشارہ سنے پچھے حدیث شریف پوری کرے سا اے میرے سامنے 12واں پارا تے سورت دانا سورت یوسف اشارہ سنے رب العالمین دے قرآن دا اللہ کریم فرمینن قالو یا ابانا ما لک لا تأمنا علی یوسف فإنا لہو لناصحون آیت نمبر 11 سورت یوسف دے 12واں پارا ڈا بھرائے کھڑو دن ابا جان حضرت یعقوب علیہ السلام دی خدمت وچ ابا ساکو تیری سمجھ نہیں آدی ساڈے بھرا یوسف دے بارے وچ ساڈے تے اعتماد نہیں کریندا ساڈے دے یقین نہیں کریندا اللہ دی قسم اساں خیر خواہ ہیں ابا جان مہربانی کریں ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا لہ لحافظون ابا آج دا نیتا گزر گیا ہے کل سویرے سارے نالی کو بھیجیں جنگل دے میوے کھاسی وردش کرے سی مجاہد بن سی طبیعت دی کھل ونجنی ابا جانا تے چنتا کرنا دی کوئی لوڑ نہیں انا لہو لحافظون اسا سارے دا دے دا جوانا نے پہرا دیونے یوسف علیہ السلام دا سامنے کھڑو تین جادنا کے لال علی دے دوستو حضرت یعقوب علیہ السلام دے دا جوان پودر سامنے کھڑو تینوں تے آدھے کے بین سارے نال بھیجیا جنگل دے میوے کھاسی ورزش کرے سی ایکسرسائز کرنی ہے تے چنتا نہ کر اساں پارے دیونن حضرت یعقوب علیہ السلام دا اشکال فرماون لگے قال انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب وانتم عنہ غافلون اے میں کو چنتا ہے نمبر 1
تساں حضرت یوسف علیہ السلام کو گھن ویسو میری اکھیاں تو دور تھی ویسی اے جدائی میں برداشت نہ کر سکدا لازے واسطے بھی حضرت یوسف میرے سامنے نہ ہوئے میں یعقوب علیہ السلام دا دل نہیں منیندا تے دوجا میں کو چنتا اے جڑے جنگل وچ میں دے راندے او شکار کرن واسطے او جنگل دے اندر بھگاڑ بہوراندن متا تواڈی اکھ چکے تے میرے معصوم محبوب بیٹے یوسف کو بھگاڑ نہ کھاونگے اگو بھراواں دا جواب آکھن لگے قالو لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون واہ ابا جان ہن خیال کرے حضرت یعقوب علیہ السلام ابے نے دو گالیاں کیتیاں ہن پہلی گال اے کیتی ہے حضرت یوسف دی جدائی میرے کولوں برداشت نہیں تھی ہونی تے نمبر 2 میں کوئی چنتا ہے متا کوئی بگاڑ نہ کھاونی ایک گال جدا ہون والی کیتی نے تے دوجی گال بگاڑ دے کھاون والی کیتی نے تکڑے بیٹھے ہو حضرت یعقوب علیہ السلام کتنیاں گالیاں کیتیاں دو ایک جدا ہون والی جدائی کی میں برداشت کرے سا تے نمبر 2 بگاڑ نہ کھاونی ہن بھراواں دا کو جواب سنے حضرت یوسف علیہ السلام دے بھرا آکھن لگے قالو لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون ابے نے دو گالیاں کیتیاں ایک جدائی میرے کولوں برداشت نہیں تھی ہونی میں لازے واسطے بھی چھوڑا برداشت نہ کر سکدا تے نمبر امتاں کوئی بھگاڑ نہ کھاونی انہاں بھگاڑ والی گال دا جواب دیتا ہے ابا جان اساں دا جواناں دے ہونیاں حضرت یوسف کو بھگاڑ کھاونی ول ساری جوانی دا کیڑا فائدہ بھگاڑ والی گال دا جواب دیتا نے تے جدا کرن والی گال دا جواب نہیں دیتا جو جدا کرن دا منصوبہ بنا کے کھڑوتے ہن ہن میں سارا قصہ تے نہ سنا سکدا بھگاڑ علی گال دا جواب دیتا نے ساڈے ہوندے بھگاڑ کھا سکدا ہے ایک ہی میں گال ہے لیکن جدا کرن علی گال دا جواب نہیں دیتا جو جدا کرن دا تا پروگرام بنا کے کھڑوتے ہن اللہ اللہ لال والی دے دوستو دسنا اے چاہنا حضرت یعقوب علیہ السلام دے پتر سامنے کھڑوتے ہیں دا جوان دل دے اندر منصوب ہے حضرت یوسف علیہ السلام کو جدا کرنا ہے کہ کھو دے وچ جالج ونج بلاونا ہے متا کوئی قافلہ چاہ کے نال نیندا ہوئے حضرت یوسف علیہ السلام ابے کول نہ راوے جیڑا پیار یوسف علیہ السلام نال ابا کریں دے او پیار سارے نال کرنا شروع کر دے سی پروگرام تا جدا کرن دا بنا کے کھڑو دن سامنے منہ تے بئی گال کرے دے پین جنگل وچ بھجسی دھرکسی میوے کھاسی حضرت یعقوب علیہ السلام سامنے بیٹھا ہوئے ہے پتر بھی سامنے موجود ہیں آمنے سامنے باپ بیٹا لیکن قرآن دی تائید اچھی کرے ایمان دے جذبے دا پتہ لگے جیدہ پیغمبر پتر بھی سامنے کھڑوتے نا دل وچ بیا منصوب ہے زبان نال بئی گال کرے دے بین لیکن حضرت یعقوب علیہ السلام کو پتر دے دل دے حال دا پتہ قرآن کھولی بیٹھا پر سنا سکدا منوا نہ سکدا مالی دا کم پانی دیون تے بھر بھر مشکاں پاوے پت کم ہے میرے اللہ دا پھل لاوے یا نہ لاوے دیکھن قرآن دی تائید اچھی کون کریں دے جو اللہ رحمت لال نواز چھوڑے حضرت یعقوب علیہ السلام کو پتران دے دل دے حال دا پتہ ہائی اللہ جواب لیتا ہوئے پتہ ہائی کمال ہو گئی یار جے دل دے حال دا پتہ ہوندا منصوبہ کیرا بنا کے کھڑو دن انہا تا کھو دے جالج ون کے بلاونا ہے اے تا 40 سال والی جدائی آون والی ہے جے حضرت یعقوب علیہ السلام کو اپنے پترہ دے دل دا حال دا پتہ ہوندا کدیں بھی اپنے پتر حضرت یوسف کو نال نہ بھیجے نا
دیکھنا اللہ کو منن والے کتنا اللہ دا نا اچا چاہندے ہو. دل دا حال جانن والا کون ہے؟ اچا آکھو اللہ راسیوں نے کون ہے؟ جی دے پیغمبر کو دل دے حال دا پتہ. ہن میں تہاڈی کیویں مننا جو مویا کو پتہ ہے؟ قرآن پاک کہتے بجی دا پیغمبر سامنے بیٹھے دے پتہ کو نہیں. ہن میں تہاڈی مننا کہ قرآن دی مننا؟ تساں دیو کہ مویا کو پتہ ہے. کمال ہو گئی، میں قرآن کھولی بیٹھا. وہ پچھلا مسئلہ میرا یاد کرے ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ایمان بندے دا ٹھیک نہیں تھی سکدا جتنے دونی بندے دا دل ٹھیک نہ ہوئے. اتھوں میں گال ٹوڑی آئی سمجھے میں نعرے دا شوقین نہ ذرا مہربانی. ایمان بندے دا تاں ٹھیک ہو سکدا ہے. آپ نے فرمایا جے کر بندے دا دل ٹھیک ہویا ہن کیویں پتہ لگ سی جو دل ٹھیک بھی ہے کہ نہیں؟ کیوں جو دل دے ٹھیک ہون دا پتہ اللہ تو بغیر کہ کو نہیں لگدا. دسنا یہ چاہنا دل دا پتہ اللہ تو بغیر کہ کو بھی نہیں لگدا. جویں حضرت یعقوب علیہ السلام کو پتراں دے دل دے حال دا پتہ نہیں لگا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا جے کہیں بندے دے دل دا پتہ کرنا ہوئے جو دا دل بھی ٹھیک ہے کہ نہیں. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک قانون سنے. آپ نے فرمایا لا یستقیم قلبہ حتی یستقیم لسانہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا دل دے حال دا پتہ اللہ تو بغیر کہ کو نہیں لگدا. دل کیویں ٹھیک ہو سی؟ آپ نے فرمایا جیرے بندے دی زبان ٹھیک ہے اون دا دل ٹھیک ہے. جیندا دل ٹھیک ہے اون دا ایمان ٹھیک ہے. نبی سونے نشانی کیری دسی جے کہندے دل دا پتہ کرنا ہوئے ہن دل دا حال تے اللہ جاندا ہے. اکے زبان دیکھو کہ دیکھو ہن چپ کر بیٹھے ہو کہ دیکھو زبان دیکھو. مرے دا کوڑ کھڑو تے آدھے میرا دل ٹھیک ہے. ملکو مرے دا کوڑ کھڑو تے آدھے میرا دل ٹھیک ہے. نبی سونے فرمایا نا جے زبان ٹھیک نہیں دل ٹھیک نہیں دل ٹھیک نہیں دا بندے دا ایمان ٹھیک نہیں. میں حدیث پاک سنے بیٹھا ہوں. تاری مرضی نبی دی گال منو تے بھاویں نہیں میں کو منوا تے نہ سکدا. اللہ اللہ لا یستقیم قلبہ حتی یستقیم لسانہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. ہن تہاڈا کے پروگرام ہے میں تا چاہنا مرد دم تک میرا دل ٹھیک راوے. تساں اپنے دلاں دے بارے کے چاہندے ہو؟ دل ٹھیک راویں تواڈے؟ ڈھلا ڈھلا جواب دیتا وے. اے پاسا اوکا چپ بیٹھا ہے ناراض نہ بیٹھے. میں تا تواڈی خیر خائی دا بیٹھا مسئلہ کرے نا. میں چاہنا اساں ساراں دے دل ٹھیک راویں. تواڈا کیویں خیال ہے؟ تواڈی خیر خائی بیٹھا کرے نا. تساں چاہندے ہو ساڈے دل ٹھیک راویں؟ اچا آکھو نا اللہ راضی ہونے. سارے چاہندے ہو اللہ جڑے اچا ہاتھ کھڑا کر کے آخر انہاں دے دلاں کو ٹھیک کر دے. ہن سمجھو میں کو تواڈے کول ووٹ منگن دا نہ آیا. نہ ووٹ منگن آیا تے نہ نوٹ منگن آیا. سن دے بیٹھے ہو. سیاسی جانن تے تساں جانو وڈیرے جانن تے تساں جانو. نہ ووٹاں دی لالچ تے نہ نوٹاں دی لالچ. میں چاہنا سا سارا دے دل ٹھیک تھی میں نا. دل ٹھیک تھی سن تا ایمان ٹھیک تھی سی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جی بندے دے دل دا ارادہ ہے میرا دل ٹھیک راوے تا اپنی زبان نو بندہ ٹھیک رکھے. وہ کیویں پتہ لگ سی زبان کیویں ٹھیک ہے؟ آکھے اے زبان بناون والا اللہ. اللہ کو منا لے اچا آکسن زبان بناون والا کون ہے؟ اچا اللہ رضیوں نے کون ہے؟ ہاں
جے تواڈی میری ساراں دی زبان بناون والا اللہ تا زبان بندے دی تاں ٹھیک راسی جے زبان اللہ بنائیے زبان تاں ٹھیک راسی جو اوکھے ویلے زبان نال حقلاں اللہ کو مارنیاں ڈٹھا یہ زبان ٹھیک ہے اوکھ آ گئی ہے پریشانی آ گئی ہے دکھ آ گیا ہے مصیبت آ گئی ہے بندے اللہ کریم کو حقلاں نہیں ماریاں حقلاں غیرہ کو ماریاں جڑے دنیا تو ٹر گئے انہاں کو بندے نے حقلاں ماریاں ای بندے دی زبان ٹھیک نہیں یہ زبان ٹھیک نہیں دل ٹھیک نہیں دل ٹھیک نہیں تا بندے دا ایمان ٹھیک نہیں او ہن اللہ کریم دے قرآن دا حوالہ تاکو سناواں اللہ اللہ اے میرے سامنے رب العالمین دی لا ریب کتاب چوتھا سپارہ تے سورۃ دانا سورۃ آل عمران آیت نمبر 173 کھلی ہوئی ہے فرمایا الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل قرآن سچا اچھا اللہ دا قرآن 70 صحابہ شہید تھی گئے غزوہ احد وچ تواڈے چکے حج کیتا ہویا ہوئے عمرہ کیتا ہویا ہوئے جیرے ویلے حج تے عمرے تو فارغ تھیون تو بعد بندہ مدینے شریف دے اعلیٰ مقامات دی زیارت تے ویندے سونے مقامات دیکھن واسطے ویندے ایک احد دا مقام ہے 70 شہیداں دیاں اتھاں قبراں پئیاں ہوئیاں آپ صلی اللہ علیہ وسلم دے چاچے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے 13 ٹوٹے تھے ہن آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے اپنے چاچے حضرت حمزہ دا 70 وار جنازہ پڑھایا حضرت حمزہ دی لاش دے ٹکڑے سامنے کٹھے کر کے رکھوین جنازہ پڑھایا حضرت حمزہ دی لاش پئی رہی ہے فرمایا دوجے صحابی دی لاش گھنو گھنین واتامنا دلال جنازہ پڑھایا دوجی میت چاہ گھنو تریجی گھنو وات جنازہ پڑھایا ہے او چاہ گھنو تے بئی گھنو چاہ گھنو تے بئی گھنو ایویں 69 لاشاں تبدیل تھیاں حضرت حمزہ دی لاش پئی رہی ہے 70 وار آمنہ دلال صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھایا 70 واری جنازہ حضرت حمزہ دا پڑھایا گیا ہے بعد دفن کیتا گیا ہے احد پہاڑ دے دامن دے اندر آج بھی 70 شہیداں دیاں قبراں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے جانی سارا دیاں قبراں آپ صلی اللہ علیہ وسلم دی حفاظت کرنے دے ہوئے اپنی جان کٹواون والے صحابہ کرام دیاں قبراں رحمت عالم دے رضاکاراں دیاں قبراں خاتم المرسلین صلی اللہ علیہ وسلم دے وفاداراں دیاں قبراں آج بھی احد دے دامن دے اندر موجود ہیں رب کعبہ دی قسم تساں تحقیق جو نہ کرنی ہوئی رولے توڑے کی میں مکے نا 70 شہیدان دیاں قبراں حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی قبر احد دے دامن وچ حاجیاں تو قسم چوا کے پوچھو عمرے کرن والا تو قسم چوا کے پوچھو 70 صحابہ وچوں کہیں صحابی دی قبر دے روزہ دے دربار کوئی نہیں سارے علیہ موئے انہاں تو اچھے تھی گئے نا ہائے ہائے عقل کتھا لگی گئی لوگاں دی آپ صلی اللہ علیہ وسلم 70 وار جنازہ تا حضرت حمزہ دا پڑھایا لیکن حضرت حمزہ دی قبر دے دربار نہیں بنایا تیری محبت جو 70 وار جنازہ حضرت حمزہ دی قبر مبارک تے آمنہ دلال نے جھنڈیاں نہیں لائیاں قبر پکی نہیں بنوائی جو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی شریعت دا مسئلہ ہے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یجسس القبر وان یبنا علی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے منع کیتے قبر پکی نہ بنائی ونجے قبر تے کمرہ نہ بنایا ونجے قبر تے کبہ نہ بنایا ونجے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے 70 صحابہ تے جنت البقیع وچ 10,000 صحابہ دیاں قبراں اللہ دی قسم ہے کئی بار اللہ میں کو گھن گیا ہے
اللہ دیا اپنی مہربانیاں میرے تے، لیکن 10,000 صحابہ وچوں کہیں صحابی دی قبر تے میں کو دربار نظر نہیں آیا، کہیں صحابی دی قبر تے جھنڈی نظر نہیں آئی، کہیں صحابی دی قبر تے مجاور نظر نہیں آیا، کہیں صحابی دی قبر تے ملنگ نظر نہیں آیا، کہیں صحابی دی قبر اتے کڑے پا کے سلفاں وڈیاں کر کے کوئی ملنگ بیٹھا ہوا نظر نہیں آیا۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دیاں قبراں جے کر صحابہ کرام دیاں قبراں درباراں تو پاک ہی نا، انہاں قبراں تو پاک ہی نا، مجاوراں تو پاک ہی نا، تا باقی سارے مویاں دے اتے درباراں دی گنجائش کیویں نکل آئیے؟ اے فلسفہ کیویں حل کرے سو؟ 70 صحابہ شہید تھی گئے، 70 صحابہ زخمی تھی گئے، خیال کرے متا موضوع بے پاسے لگا ونجے واتاں دا پیاں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک بھی زخمی ہو جائے۔ اللہ تو آکو کیری قدر، اللہ دی قسم ہے ساری کائنات دے سردار تے چودھری تے ملک تے خان سارا دے خون کٹھے کیتے ونجن، میرا تے میری جماعت اشاعت و توحید و سنت دا عقیدہ سارے انساناں دے قیمتی خون کٹھے کرو، آمنہ دے لال دے خون دے قطرے دی شان دا مقابلہ نہیں ہو سکدا۔ چہرہ مبارک زخمی، آپ دی اکھیاں وچوں ہنجو، وجود خون نال رنگین۔ 70 صحابہ دا جنازہ پڑھاون تو بعد دفن کر کے ولے آنن، 70 زخمی صحابہ کو نال لایا ہویا ہی نے تے پچھو دشمنہ دے بندے آ گئے، عبدالقیس قبیلے دے بندے، انہاں آ کے صحابہ کو ڈرایا۔ خیال زخمی صحابہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم وی خون نال رنگین، آ گئے دشمنہ دے چند بندے، مارکا گال سنو کے کہ گالے کے صحابہ پچھو تے ڈٹھے کیا تھے ہو کہ اساں چند بندے پہلے پہنچ آئے ہیں، اساں تا کوئی اطلاع دے ونائے ہیں، جنہ مکے والے بندہ نے 70 بندے توڑے مار چھوڑے، 70 بندے زخمی کر چھوڑے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک بھی زخمی تھی گیا، وہ مکے والے پچھو آندے پے وے، انہاں ہک کو بھی جیندہ نہیں چھوڑنا۔ میرے دوست سمجھے دے آندے انہاں نقشہ سمجھے آندے پے وے پچھو، جیرے ویلے عبدالقیس قبیلے والے بندہ نے آ کے صحابہ کرام کو ڈرایا، اللہ نے قرآن وچ منظر بیان فرمایا ہے، الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا۔ صحابہ کو منن والے اچا سبحان اللہ سن۔ اللہ کریم فرمے دے دشمناں دیاں دھمکیاں زیادیاں تھی دیاں گئیاں تے میرے محبوب نبی دے صحابہ دا ایمان زیادہ تھیندا گیا۔ اللہ اللہ، دشمناں دیاں دھمکیاں ودھدیاں گئیاں، فزادہم ایمانا، تے صحابہ دا ایمان ودھدا گیا۔ بڑا اوکھا ٹائم ہے، خیال دار علی دی احباب، بڑا اوکھا ویلا ہے، 70 بندے شہید، 70 زخمی، سارا لیڈر بھی زخمی۔ اللہ کریم فرمینے این اوکھے ٹائم صحابہ دی زبان تے کیرے لفظ ہیں، اللہ کو صحابہ دے کلمے، صحابہ دے لفظ اتنے پیارے لگے، اللہ کریم نے قرآن دا حصہ جا بنایا ہے۔ صحابہ نے نعرہ مارا تے آکھن لگے، او ساگو ڈراون والے ہو، او دھمکیاں لیون والے ہو، او دشمن دی تعداد ساگو سنا کے ساگو پزل تے بزدل رکھن والے ہو، خبردار او سنو سا صحابہ کرام دا ایمان۔ اللہ فرمائے دے وقالو حسبنا اللہ، اللہ ساگو کافی ہے۔ کون کافی ہے؟ اٹھا
جڑے اللہ کو منین او اچا نا چیسن اللہ دا صحابہ اوکھے ویلے کہہ کو حقلا ماریاں اچا آکھو نا کہہ کو حقلا ماریاں اے بندے دی زبان دا ٹھیک ہونا بندے دا ایمان تاں ٹھیک ہو سی دل ٹھیک ہوئے دل تاں ٹھیک ہو سی جو بندے دی زبان ٹھیک ہوئے زبان کرے ویلے ٹھیک ہوں دیئے جس ویلے اوکھا ٹائم آگیا ہے اون ویلے بندہ کے کالو حسبن اللہ او اپنے کو رکھو دھمکیاں اللہ سا کو کافی ہے اللہ اللہ یہ میں تو کو حوالہ سنا ہے صحابہ دا ہن تو کو حوالہ سنا انبیاء علیہ السلام دا زبان جو ٹھیک کرنی ہے اپنی دل تاں ٹھیک دی سی زبان ٹھیک ہوئے زبان ٹھیک تھی دل ٹھیک تا ایمان ٹھیک یہ میرے سامنے 17واں پارہ سنا سکدا منوا نہ سکدا 17واں پارہ تے سورۃ دا نام سورۃ الانبیاء تے حضرت سلطان الاولیاء باہو سلطان رحمت اللہ علیہ کے فرما گئے فرمین نام سیر نہ پا چھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں پنجاب دے ولیاں دے سلطان تے سردار حضرت باہو سلطان رحمت اللہ علیہ فرما گئے فرمین نام سیر نہ پا چھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں نہ میں تولا نہ میں ماسا ہن گل رتیاں تے آئی ہوں رتی ہوں ونج رتیاں تلاں تے او بھی پوری نہیں ہوں وزن تے تول پورا ونج ہو سی باہوں وزن تے تول پورا ونج ہو سی بہوں جڈاں ہو سی فضل الہی ہو مننا اسے بندے جیسے اللہ دا فضل ہویا میں تو سنا سکدا منوا نہ سکدا 17واں پارہ زبان کیویں دیکھن ٹھیک ہے 17واں پارہ آیت نمبر 90 سورۃ الانبیاء کہ کو شاکے آوے حوالہ دیکھے کھولی بیٹھا تساں تحقیق کرنی نہ ہوئی سارے ڈیرے اسماعیل خان قصبہ نئی ویلے دا یہی پاسے جو ونجو ڈیرہ غازی خان تو سیارے پاسے میں اتھا گیا لمے پاسے میں گیا میں کہ قرآن پاک ہی نہ ہو جو میں تو حوالے دکھاونے ہوں قرآن پاک ہی نے ہائی وڈا 12 میں حیران تھی گیا کھولن جو لگا 16 خلاف اتے ولیٹے پیان ہوں تو سادہ صوبے جاندے 16 خلاف ولیٹے پین وہ بندہ کھلے سی کے تے پڑھ سی کے تے سمجھے سی کے ہائے ہائے اللہ کریم نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات تساں سادے بندے ہو لیکن میں تو کو موٹی گال سمجھاواں لگا علمی نہ این سورت دا نام ہے سورۃ الانبیاء نبیاں والی سورت دیکھن کون تائید کریں دے قرآن دی این سورت دا کے نام ہے نبیاں والی سورت کیری سورت اچا کھولا رحمتہ کرنے کیری سورت نبیاں والی سورت تے مزے دی گال ہے سورت دا نام ہے نبیاں والی سورت تے اللہ ایک لگ 24,000 نبیاں دا نام بھی جو ذکر نہیں کیتا سورت نبیاں والی تے نا اللہ نے ذکر نہیں کیتا سارے نبیاں دا وہ کوئی جو تارے کل چا پوچھے بھئی یاد تک رہے دینا اللہ راضی ہونے یاد کرے این سورت کو نبیاں والی سورت کیوں سڑے دن سارے نبیاں دا نا دا وچ کونی دوستاں یاد رکھنے این سورت کو نبیاں والی سورت این واسطے سڑے دن اللہ این سورت دے اندر سارے نبیاں دا عقیدہ بیان فرمایا یہ بیان فرمایا عقیدہ سارے نبیاں دا مشن سارے نبیاں دا یقین سارے نبیاں دا نظریہ سارے نبیاں دی دعوت اللہ بیان فرمائیے اللہ تیرے نبیاں دا کیرا حال ہے فرمایا انہم کانوا
یسارعون فی الخیرات، سارے دے سارے انبیاء کرام جتنے بھی گزر گئے او نیکیاں دے کام ہی جلدی کرے نے ہونے ہن تے نمبر یادوننا اوکھے دے سوکھے ویلے میں اللہ کو حقلا مرے نے ہن۔ میری جماعت دا پروگرام ہے سادہ عقیدہ نبیاں والا ہونا چاہیے۔ تھوڑا کیویں خیال ہے نبیاں والا عقیدہ ہوے کہ نہ ہوے؟ چاکو مرحبا اللہ فرمیندے امید ہوندی ہے سارے نبیاں کو تا میں اللہ نال، اگر دل دے اندر ڈر ہوندا ہے تا میں اللہ کریم دا، انبیاء مخلوق کو ڈرن والے کوئی نن، اگر دل وچ خوف ہوندا ہے تا اللہ کریم دا، امید ہوندی ہے تا اللہ کریم نال۔ وکانو لنا خاشعین، تے سارے دے سارے نبی میں اللہ دے سامنے عاجزیاں کرن والے ہن۔ یہ زبان ٹھیک، آپ نے فرمایا ایمان تاں ٹھیک ہو سی جو دل ٹھیک ہوئے۔ دوستوں کو پچھلا مسئلہ یاد ہے بھی سارا نہیں؟ ایمان تاں ٹھیک ہو سی جو دل ٹھیک ہوئے، دل تاں ٹھیک ہو سی زبان ٹھیک ہوئے، تے زبان دے ٹھیک ہون دا معنی اوکھ آ گئیے، سوکھ آ گئیے، خوشی آ گئیے، غمی آ گئیے، تے زبان نال حقلاں کہہ کو مارنیاں۔ یہ زبان ٹھیک ہے۔ اللہ کریم دا قرآن اللہ یہ میرے سامنے ایو 17واں پارہ تے آیت نمبر 87 کھولی بیٹھا۔ اللہ کریم فرمیندے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ اللہ کسی ہی واسطے سنیں بھئی کن جو سنو تے چس چس واسطے دوجے کن جو کر چھوڑا بس۔ یہ ساری سبق واسطے ہی عبرت واسطے ہی بندہ ایمان یقین نبیاں والا بناوے۔ اللہ واللہ اللہ واسطے آخرت دی فکر کرو۔ بہت دنیا دی چنتے کر چکے ہو، مال تے پیسے تے دنیا تے جائیداداں، اللہ دی قسم ہے دل ٹھیک ہویا تاں ایمان ٹھیک ہو سی، ایمان ٹھیک ہویا تے جنت ملنی ہے۔ لوگاں نو چنتا ہی نہیں، چوکاں تے بیٹھ کے گپاں مارن دا ٹائم ہے، او تاش ہومن، بازیاں ہومن، کھیڈاں ہومن، اے بڑا شوق ہے۔ ایمان کرن ٹھیک کرن دی کوشش کرے تھوڑی خیر خائی بیٹھا کرے نا۔ قدر قرآن دی ایک جانن جڑے دنیا دار نبی نے، قدر قرآن دی جانن والے پے ستے شہر مدینے۔ اللہ اللہ تو دا مفتی لوگ سارے دوست اہتمام کریں، سٹیج بنایا، سپیکر لے، محنتاں کیتیاں، شامیاں نے لے، تو آپ کو خالی یہ دعوت ہوندی آ کے سن گنو بس۔ یہ کچھ تواری میں بھئی گھنٹہ دے اچھا 2 گھنٹے دے اچھا۔ بخاری شریف وچ میں حوالہ سناونا ہے، بخاری شریف والے پاسے تو کو گنویاں ایک چھوٹا جیڑا صحابی 7-8 سال دی عمرے فرمیندن میں اتنا چھوٹا ہم جو میں کو اماں نے ہی کو چولا لمبا پوایا ہویا ہے۔ پرانا دور اساں ڈٹھے بالاں کو ہکو چولا لمبا پوا چھوڑا، فرمیندن ہکے چولے وچ میں چھوٹا تے رانا ہم مدینے شریف دے باروں مرو لکھے مدینے شریف دے باروں راوانا لا۔ میں جو دیکھا کچھ بندے مدینے شریف والے پاسوں دے پین بھج کے سامنے آ ونیاں۔ قافلے والے ہو مہربانی 1 منٹ 2 منٹ میں کو دیوے ایک میں گال تہاڈے کولوں پوچھنا چاہنا۔ تو معصوم بال کے پوچھنا ہے میں آمن والے پردیسیاں کو آکھاں تہاڈے وچوں کوئی بندہ آمنہ دے لال نال ملاقات کر کے تے نہیں آندا پیا؟ میں پوچھا پترو کیوں پوچھدے ہیں؟ اگیں واسطے پوچھدا تہاڈے وچوں کوئی بندہ نبی سونے کو تے نہیں ملاندا، کوئی بندہ جا کے جیا میں مل کے آیا کہ اے دس
نبی سونے دے اوتے نویں قرآن دا کیڑا حصہ نازل تھی ہے؟ قرآن دی کوئی نویں آیت نازل تھی ہے تو میں کو دس، کوئی نویں سورت نازل تھی ہے تو میں کو دس، تو کچھ قرآن پاک سنیا میں صحابی یاد ہے آون والا بندہ میں کو دسیا ہاں یار نویں آیت نازل تھی ہے، میں کہا یار کیڑی آیت ہے؟ اکھے بندہ نال نال ٹردا ونجیا، اٹھ دے اوتے سوار ویندا ونجیا، گھوڑے تے سوار تھی کہ گھوڑے کو ٹریندا ونجیا، تے میں معصوم بچہ 6-7 سال دی عمر نال نال بھجدا ونجا تے قرآن دی آیت سکھدا ونجا، سکھ کیتی ہے دوجی دیوار ہوئی ہے وقت میں رستے دے ونج آ میں چھوٹا ہم نہ وہیں سکدا، وقت کوئی قافلہ آندا بھی ہے، ایک منٹ جی قافلے والے ہو والے بھی جو کوئی بندہ نبی سونے کولدا نہیں تھی آندا جی، کوئی آکھیا میں تھی آنا آکھے کوئی نویں قرآن دی آیت نازل تھئی ہے کہ نہیں تھئی؟ جی آ تھئی ہے، او نال نال بندہ گھوڑے تے اٹھتے ونجے ہا پیا، میں نال نال معصوم بھجدا ونجا ہا، جتنے دونی قرآن دی آیت نہ سکھا ہا میں پچھو دے نم ولدا ہوندا، پر میں نے جڑے ویلے میں کچھ وڈا تھیاں ایک دیوار ساری میری برادری ٹر پئیے آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرن واسطے، سارے ونج بیٹھن تے میں معصوم ہی نال ہاں، آپ صلی اللہ علیہ وسلم سارا تو حال حوال پوچھے، صحابی آکھن لگا ہم تا معصوم اللہ دی قسم ہے جڑے ویلے میرا نمبر آئے میں کو قرآن دا تیجا حصہ یاد آئی، ادھر تو کہ میں کو قرآن دے 3 سپارے 10 سپارے میں کو یاد ہیں، نبی سونے فرمایا سارے کول تو آیا نہیں معصوم بالے تے کتھوں یاد کر کے دین؟ اللہ دے محبوب کوئی بندے آون والے ہوویں نا نال نال بھج بھج کے میں قرآن دی آیتاں یاد کر کے دیا، انہاں کول قدر پوچھ، تو 4 گھنٹے واسطے سڑے نے تے لوگ نخرے کرے نے، کوئی لالچ بھی نہیں ہوندا، آتے آؤ اللہ دا قرآن سن گنو، میرے سامنے آیت نمبر 87 اللہ کریم فرمائیں وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ، حضرت یونس علیہ السلام اپنی قوم دے ناراض سی کے دے ٹر پین، دریا دی منتے گئن مہانا کھڑوتے بیڑی ونجانا لیے، حضرت یونس علیہ السلام بیڑی دے سوار تھی گئے، بیڑی ٹر پئیے بیاں سواریاں بھی نال بیٹھیاں ہوئیں تے جیرے ویلے بھی چالج گئیے پھس گئیے گھمن گھیر وچ، اگو تے کشتی ویندی نہیں تے پچھو تے کشتی ولدی نہیں، پھسی کھڑوتی ہے، اللہ کریم فرمائیں قرآن پاک وچ یہ میرے سامنے مالک کائنات دی لا ریب کتاب اللہ اللہ فرمایا وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ سورۃ الصافات 23 سپارہ آیت نمبر 139 تو تلاوت بیٹھا کرے نا، جیرے ویلے پہنچ گئے بیڑی وچ، بیڑی والے بندے آکھن لگے پھس گئی ہے بیڑی، اگو تے نہیں ویندی، ایک بندے دا وزن زیادہ ہے، کتنا زیادہ ہے؟ ایک بندہ قربانی دے وے بیڑی چھوڑے تاں بیڑی بچ سکدی ہے، انہاں سٹو فساہما فکان من المدحسین، کونا سٹا نے نہ حضرت یونس علیہ السلام دا نکل آیا ہے، لیکن قرآن منن والے کتنا اچھا میں کو جواب دے دینا، حضرت یونس علیہ السلام بیڑی دے وچے بیڑی اگو تے ویندی آئی، پھسی کھڑوتی ہے، ہن کچے والے میں تواڈی مننا کہ قرآن دی مننا؟ نبی وچے بیڑی ٹردی نہیں، آئے شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ فرمینے ہیں، اللہ دی حرام تو نے فرمینے ہیں نبی بیڑی دے وچوں وے تا بیڑی چل دی نہیں، نبی بیڑی کو چھڑیں دے تاں بیڑی ٹر دیے، آؤ جی عجیب گا، پیغمبر بیڑی کو چھوڑے بیڑی تاں ٹر دیے جے وچوں وے بیڑی چل دی نہیں، اللہ دا نا تو اچھا چاہو بیڑیاں چلاوان والا کون ہے؟ ٹیپاں دلا کے سر مرے دے ہو، اے مولا علی ہے شیر خدا میری کشتی پار لگا دینا، سن دے بیٹھے ہو اٹھا قرآن پاک دا فیصلہ، نبی وچے بیڑی ٹردی نہیں، ہن کیا آکھسو
بیڑیاں چلاون والا علی ہے یا اللہ ہے؟ کچھ آنکھو نا کون ہے؟ اور یاد رکھے مت سمجھو میں کہہ دے ڈر دی وجہ تو ہی گل پیا کرے نا، ہاں مغالطہ کٹ چھڑے، خدا دی قسم اپنی ایمان دا اظہار بیٹھا کرے نا، جیڑا حضرت علی کو نہیں منے دا مسلمان نہیں۔ مت آخو میں کہہ دے ڈر تو بیٹھا تھا، ہاں مغالطہ کٹ چھڑے، حضرت علی دی محبت ساڈا ایمان ہے، حسن و حسین دی محبت ساڈا ایمان ہے۔ میں جری داویں محرم تے شہادت بیان کرے نا ہونا تساں سارے اپنے مر کے اکٹھا کرو جی شہادت سنا دکھاویں، لیکن حضرت حسن دی محبت ساڈا ایمان، حضرت حسین دی محبت ساڈا ایمان، بی بی فاطمہ دی محبت ساڈا ایمان۔ تساں تا 5 تن منے دیو، اساں سارے تن منے نے ہیں۔ تساں آکھنا 5 تن پاک، اساں تے جڑا نبی دے قدماں چ آ گئی ہے سارے تن پاک۔ مارکا اے کیڑا مطلب ہے؟ میں 23 سال تک محنت کراں، دیہاں رات ماراں کھاواں، اوکھاں جھلاں، پریشانیاں، بھوک تس، تے جے ویلے 23 سال تو بعد میاں علی چھوڑاں تے ٹوٹل 4 بندے میرے نال ہوئے۔ یہ کیڑی محنت ہے؟ کمال تا ہے جے ویلے میں 23 سال بعد میاں علی دا علاقہ محنت کر کے چھوڑا، 1000 بندے میرے نال ہوئے۔ یہ کمال ہے۔ نبی سونے 23 سال محنت کی، 4 بندے وہی اپنے گھر دے، حضرت حسن، حضرت حسین، بی بی فاطمہ حضرت وہی اپنے بندے، ایک اپنی بیٹی، ایک اپنا جواترا تے داماد تے جوئی تے 2 اپنے ڈوترے، باقی سارے۔ واہ بھائی اے نبی دا کیڑا کمال ہے؟ نبی دا کمال تا ہے مکے کو چھوڑا ایک صدیق اکبر نال ہے، 8 سال بعد مکہ فتح کیتا، 10,000 صحابہ دا لشکر نال ہے، کمال ہو گیا۔ اللہ فرمائے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا۔ قرآن کھولی بیٹھ، آخری سورتاں سورت النصر، آخری پارا اللہ فرمائے اذا جاء نصر اللہ والفتح، اللہ دی مدد آ گئی، اللہ دی طرفوں فتح آ گئی، تے میرے محبوب تسا دیکھ دے پے ہو یدخلون فی دین اللہ افواجا، اللہ دے دین وچ لوگ فوجاں دیاں فوجاں بن کے آندے پین۔ یہ 4 بندے مسلمان ہن تا فوجاں کتھا گئیاں؟ حضرت علی مسلمان ہے، حضرت مقداد مسلمان ہے، حضرت ابو ذر غفاری مسلمان ہے، حضرت سلمان فارسی مسلمان ہے، یہ 4 مسلمان ہن تا فوجاں گنتے گئیاں۔ اللہ تا فرمائے دین فوجاں دیاں فوجاں آ گئیاں۔ آپ نے جرے ویلے خیال احباب بازرا نقشہ سنا ہے، مکہ شریف چھوڑے ایک صدیق اکبر نال رضی اللہ تعالی عنہ، 2 سالاں بعد آپ بدر دے میدان وچ گئے 313 صحابہ نال۔ امام الانبیاء اگلے سال احد دے مقام وچ گئے 700 صحابہ کرام نال۔ اس تو کچھ مدت بعد حدیبیہ دے مقام تے گئے 1400 صحابہ کرام نال۔ آپ نے مکہ فتح کیتا 10,000 صحابہ کرام نال، تے جڑے آمنہ دے رات آخری حج کیتا 1 لاکھ صحابہ جھنڈے دے تلے نال۔ علی دی محبت ساڈا ایمان ہے رضی اللہ تعالیٰ عنہ، لیکن کشتیاں پار لاون والا صرف کون ہے؟ ہاں یہ گال کیوں سمجھ نہیں پہ آندی مار کے کو؟ جہدی اپنی زندگی دی کشتی بڑھ گئی ہے کوفے دی جامع مسجد وچ، کوفے دی جامع مسجد جڑے یہ امریکہ بمباری شروع کی تھی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا جڑا روزہ بنا نجف اشرف وچ، اتھا ہی نقصان پہنچا۔ میں بلوچستان خوددار تقریر پیا کرے نام پاک کی تقریر تے ہزاروں دے مجمع جی، ہاں خبر تھی BBC پہ حملہ تھی ہے تے روزے کو نقصان پہنچا ہے، پر مسئلہ کیوں سمجھ نہیں پیا دا؟ ہائے ہائے اللہ راضیوں نے بچاون والا اوہے جے اپرادھی فوجاں تو اپنے کعبے کو بچایا ہے، جرا ہاتھی گن کے آیا ہے کعبے کو ڈھاونا چاہتا ہے، کعبے کو شہید کرنا چاہتا ہے، اللہ کریم تباہ و برباد کر کے رکھ دیتا، تے جرا اپنے روزے کو نہ بچا سکے ساکو بچاون والا کیویں تھی گیا؟ بچاون والا کون ہے؟ حضرت علی دا مقام برحق، حضرت علی دے درجے دے شان برحق،
لیکن حضرت علی کو بھی بچاون والا اللہ، آمنہ دے لال کو، سارے انبیاء کو، سارے صحابہ کو بچاون والا اللہ، ساکو بھی اوکھا بھی بچاون والا صرف اللہ کریم ہے۔ اللہ اللہ۔ حضرت یونس علیہ السلام وچن بیڑی چل دی نہیں، میں قرآن تو پوچھتا تھا یقین نہیں پہ آندا، یہ 21:12 تے سورۃ دا نام سورۃ لقمان، تساں تحقیق کرنی نہ ہوئی، سورۃ لقمان 21:12 اللہ کریم فرمینن الم تر ان الفلک تجری فی البحر بنعمت اللہ، آیت نمبر 31 سورۃ دا نام سورۃ لقمان 21:12۔ او سنن والے ملک صاحب، چودھری صاحب، خان صاحب، سردار، اللہ فرمے دے بیڑیاں چل دیاں پئین سمندر وچ، اللہ کیویں چل دیاں پئین؟ فرمایا بے نعمت اللہ، اللہ دی مہربانیاں نال۔ اے قرآن ہے، کونا سٹو نہ یونس علیہ السلام نہ نکلے، زبان ٹھیک پہ کرے نے، خیال کرے کہاں تو دل ٹھیک نہیں بنا جی، نہ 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 نہیں بھائی، بس سٹو، بس سٹے نہ وت بھی نہ حضرت بس سٹو، تیجی دفعہ جڑے نہ نکلے حضرت یونس علیہ السلام دا، حضرت یونس علیہ السلام دھکا مارے پانی وچ جو تر کے دے پرلی من تے اپڑ ونیاں، بیڑی چ گئی، حضرت ہونا جڑے دھک مارے میں تر کے پہنچ ویاں من دے اتے، اگو اللہ دے حکم نال مچھی انتظار کھڑوتی ہوئی ہے، منہ کھول کے فلتقمہ الحوت، نکل گئی ہے اللہ دے حکم نال۔ دیکھنا اللہ تعالیٰ اچھا کون چاہنے ہیں؟ حضرت یونس علیہ السلام چاہنے ہن میں دریا دی مار تے پہنچ ویاں، اللہ دی مرضی آئی مچھی دے پیڑ پہنچاونا ہے، مرضی کہندی پوری ہوئی۔ قرآن سامنے کھولی بیٹھ، اللہ دا قرآن، اللہ کریم دی کتاب۔ ہن اس ویلے کے کیتے یونس علیہ السلام نے، اللہ کریم فرمانے نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مچھی دے پیٹ والا دھارا، بدلا والا دھارا، پانی والا دھارا، رات والا دھارا، تے اے جیاں جیل خانہ ہے، کچے والے ہو تھوڑے رولے ہی ڈاٹے راندے لڑتے پھرتے راندے ہو، تھانیاں تے نوبت گئی، سا کئی بار آندے پہ ہونے ہیں کہ بھئی اے کہ گڈی بھری ویندی ہے قیدیاں دی، کتھا کہ بکھر دے قیدی میاں علی تاریخ دے ویندے پین، ہاں ڈٹھا جیل چھوڑا ویندے پین انہاں کو، رولے رپے بھی تواڈے بکھر والے کچے والے راندے ہو۔ قید خانے وچ قیدی جے کر موجود ہوے یا تا ضمانت نال چھٹ ویندا ہوندا ہے، یا تا جیل خانے والا قیدی رشوت نال چھٹ ویندا ہوندا ہے، یا جیل خانے والا قیدی سفارشاں نال چھٹ ویندا ہوندا ہے۔ تے نمبر 4 وارث اے دے طاقت والے ہوون جو جیل کو توڑ کے بھی بندہ چھڑا گھنن۔ 4 طریقے ہوندن، ضمانت نال 1، رشوت نال 2، سفارشاں نال 3 تے طاقت نال 4۔ اے مچھی دے پیٹ والا او جیل خانہ ہے جو اللہ تو بغیر پتہ ہی کہ کو نہیں۔ اتھا ضمانتاں کون کراوے، اتھا سفارشاں کون لڑاوے؟ سفارش تاں جو پتہ ہوئے، پتہ ہی نہیں جو کدے گئے۔ تے متا سمجھو کوئی نرم کرم بسترے دے ستے پے حسین اللہ مچھی دے پیٹ دے کنڈے۔ یہ ہن دریا تورے نال ہے جڑے ترنا جاندے ہو، ڈبی چا مرے نن مار کا کیا جی، منٹ بعد 2 منٹ بعد باتو تو دے تھی آیا، سا کھتا تے وا ڈبی چا ماری، سن دے پے ہو کتنی دیر ڈبی مرے سو، 1 منٹ 2 منٹ 5 منٹ چاکو، ایو کچھ بندے دا سا 10 منٹ کچھ چاکو بیا کے اللہ اللہ پانی وچ بندہ جیندا نہیں رہ سکدا۔ ہائے لالا لیو قرآن پاک کو اپنے سینے دے اندر جگہ دیو، وہاں اللہ کریم تیریاں قدرتاں اساں دا 5-10 منٹ پانی جیندے نہیں رہ سکدے، وقت اتے آگے دے سا گھننا پوندا تاں ڈبیاں مرے نے ہے۔ اللہ جیندا رکھن تے آیا مچھی دے پیٹ دے پانی دے دھاراں وچ وی اللہ جیندا چا رکھے۔ قدرت والا جو ہویا کون پوچھ سکے؟ اللہ اللہ
ہوں یونس علیہ السلام دی زبان تے کیا ہے؟ عرض کریں لا الہ الا انت، اللہ تیرے بغیر مچھی دے پیٹ وچ میرا حال جانن والا بھی بیا کوئی نہیں وی۔ الہ دا مانا اللہ مچھی دے پیڑ وچ تیرے بغیر میریاں فریاداں سنن والا بھی بیا کوئی نہیں وی، اے مشکل وچ تیرے بغیر میں کو کڈھن والا بھی بیا کوئی نہیں وی۔ پروردگار مہربانی فرما تے جڑے ویلے حقلاں ماریاں، مسئلہ سمجھے؟ حقلاں جڑے ویلے ماریاں لا الہ الا انت، اے تساں مار کے میں کو تسلی کرو ایت پڑھاں بھئی تہاڈا کیویں عقیدہ ہے؟ بھئی ساڈا ایمان یقین نبیاں والا ہوے کہ نہ ہوے؟ چاکھو نہ ڈھلا جواب ہے ہوے کہ نہ ہوے؟ ایمان یقین نبیاں والا ہوے۔ حضرت یونس علیہ السلام اللہ کو عقلاں ماریاں، کہندا واسطہ وسیلہ بھی نہیں دتا۔ یہ قرآن سامنے لا الہ الا انت، یہ ہن نبیاں والا کیویں عقیدہ ہے؟ اللہ تے کو فلانے دا واسطہ ہی میری دعا قبول کر، فلانے دا محابی، فلانے دا وسیلہ، اللہ پنجاں دا واسطہ ہی، 12 دا واسطہ ہی، اللہ فلانے دربار والے دا واسطہ ہی میری دعا قبول۔ نا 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 نا، اللہ تو منگدے ویلے واسطے وسیلے دیونا اے حضرت یونس علیہ السلام دا طریقہ نہیں۔ حالانکہ حضرت یونس تو پہلے بے شمار انبیاء کرام گزر گئے ہن، حضرت یونس کہ نبی دا وسیلہ نہیں دیتا، کہ جیندے تے موئے دا وسیلہ نہیں دیتا، صرف اپنی آئسی ظاہر کیتی ہے سبحانک، اللہ میریاں طاقتاں مک گئیاں، اللہ میرے اسباب مگے، جے تو نہ کڈے تا تیرے بغیر میں کو کڈھن والا بھی کوئی نہیں وی۔ بغیر واسطے وسیلے دے حقلاں مارنی اللہ کو، یہ زبان ٹھیک۔ بندے دا ایمان تاں ٹھیک ہو سی جو دل ٹھیک ہوئے، مارکا تے دل تاں ٹھیک ہو سی حتی یستقیم لسانو۔ آمنہ دلال فرمایا زبان ٹھیک ہوئے تا دل ٹھیک، تے زبان کی میں ٹھیک۔ حضرت یونس علیہ السلام حق باس شکل ماری، کہندا واسطہ وسیلہ نہیں دیتا۔ میں جی دفتر پہنچ گیا، بکر پہنچ گیا دفتر وچ، اے جی میں درخواست چاہیے بتاں صاحب جی مہربانی کرو جی کہ میں کام کراونا ہے اللہ لالی چوں، اس کا جا جا من پھر آنے نمبردار تو لکھوا گھنا تاں میں تیرا کام کرے ساں۔ بارکا سمجھے دے بیٹھے ہو؟ تکڑے تھی وے یہ صوفیاں کو وضو کا فکر کیوں لگ گیا؟ ایسا نماز نہیں پڑھنی کیوں بالے تھی گئے ہو؟ تکڑے تھی ہو اور میرے ڈے سے بیٹھے ہو؟ میں کام کرے گا ون فرانے افسر کو لکھوا گنا ضلع ناظم دے سائن تے دستخط ہوویں تاں تیرا مہربانی کرو جی میں لال علی چوں آیا، اتھا گڈی نہیں ویندی، اوکھا تھیاں وڈا پیدل سفر کیتا سے، مہربانی ہو سکتا نہ کریں دا بھائی پنج سفارش گنا فرانے دی۔ جیرے ویلے میں منہ جا تھی کہ نکلن لگا دوجے افسر میں کو کہ کیوں منہ جاویں دا پیے ہیں کہ میں آیا ہم لال علی چوں کام کراونا یو نہیں کریں دا اتے فرانے تو لکھوا گنا۔ دوجا افسر آکھن لگا میں تے کو کم کر دینا، فوراں میرا کم جگی لال علی والے فیصلہ کرو اتھا میں آ کے کیری ڈنڈ کھتنی ہے کیرا اعلان کرنا ہے۔ پہلے افسر میرا کم نہیں کیتا دائی فلانے دی سفارش کروا گنا، لیکن دوجے نے کم چا کیتا ہے، دوجا وڈا مہربان ہے، آکھاں کہ نہیں بڑا مہربان ہے یار، کو واقعی بھی کو نہیں میرا کم چا کیتا سا تے کے پڑھدے پیں بسم اللہ الرحمن الرحیم، پڑھو چا جو اللہ راضی تھی ونجے بسم اللہ الرحمن الرحیم کے معنی شروع کرے نا اللہ دے نال جڑا وڈا مہربان ہے۔ لالا لیا لے کیوں مسئلہ لوگوں کو سمجھ نہیں پی آندا، وڈا مہربان ہو دے جڑا بغیر واسطے دے وسیلے دے سنے، بغیر واسطے وسیلے دے کم کرے، جڑا واسطے وسیلے نال کم کرے او بڑا مہربان نہیں ہو سکدا۔ جے کر میں آکھاں دعا منگا واسطے وسیلے تو بغیر اللہ نہیں سندا، جے کر میں یہ گال کیتی تا میں اللہ دے رحمان ہون دا منکر بن گیا۔ متا واس مکے تے تساں بیٹھے آدھے ہو مولانا صاحب آیا ہی تے مسئلہ کر گئے تے چھت تے چڑھنا ہوئے پوڑی تو بغیر دا کوئی نہیں چڑھ سکدا، متا یہ آکھو بیٹھے میرے پچھوں
افسر کو ملنا ہوئے چپڑاسی تو بغیر تا کوئی نہیں مل سکتا. اللہ کریم فرمائیں والا قد خلقنا الانسان ونعلم ما توسوس به نفسه ونحن اقرب الیہ من حبل الورید. آیت نمبر 16 سورۃ کاف دے 26 12 کھولی بیٹھا. اللہ فرمائے دے انسان کو میں اللہ بنایا ہے تے بندے دے دل دا حال بھی میں اللہ جاننا, بندے دی شہرت تو بھی میں اللہ زیادہ نال. ہن تساں کی عقیدہ بنا کے ویسو اللہ پرے ہے یا نالے؟ جڑے قرآن کو منے نے اونچا اکسن اللہ پرے ہے کہ نالے؟ کتنا نال شہرگ تو بھی زیادہ نالے. لالا لی دے دوستو جڑا اللہ چھت چڑھنا ہے پوڑی دی لوڑ پوسی کیونکہ چھت اچھی ہوندی ہے پرے ہوندی ہے. اللہ شہرگ تو زیادہ نالے اتھا پوڑیاں والیاں مثالاں دیون دی لوڑ کوئی نہیں. دروازہ بند دفتر دا چپڑاسی کو میں کہ یار صاحب اندر بیٹھے ون میں درخواست دیا کہ میرا کارڈ تا دیا وزٹنگ کارڈ ون جرا میں نہ تا دس کھلانا بندہ ہے کھڑوتا ہے تو حوصلہ کرو صبر کرو لگا بہ گیا ود 10 منٹ میں یار مہربانی کرو میں نہ تا دس. افسر کو پتہ کوئی نہیں کون آیا کھڑوتے میرے دفتر دے بوئے تے تاں چپڑاسی دیاں منتاں کرنیاں پوندیاں. اللہ فرمائے دے میں تا دل دیاں نیتاں بھی جاندا ہاں. جڑا اللہ دل دیاں نیتاں جاندا ہووے اتھا چپڑاسیاں والیاں مثالاں دیون دی کوئی لوڑ نہیں. مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک ہے. مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک ہے. نال زبان اقرار کی تئی پر دل دی نہیں تصدیق ہے. دور والا نو روز پکاریں دور والا نو روز پکاریں دتئی چھوڑ جڑا نزدیک ہے. اللہ نزدیک ہے یا دھنتال شاہ نال ہے؟ چپ کر گئے. وہ تو اتھا ہے او جتھا دریخاں دے ٹنکی ہے او نالے یا اللہ نالے؟ چپ کر گئے. ہو اٹھایا پیر نالے یا اللہ نالے؟ اللہ دا نام تا چاہو یار کوئی میں کو خطرے دی گال دا نہ بیٹھا کرے دا. اٹھایا بابا نال یا اللہ نال؟ ہاں دھنتال شاہ نال یا اللہ نال؟ دریا لے او رب کعبہ دی قسم دور والا نو روز پکارے دتئی چھوڑ جڑا نزدیک سب گناہ مٹ ویسن خاکی نہیں مٹنی شرک دلی کے. جرے ویلے یونس علیہ السلام حقلاں ماریاں اللہ فرمائیں فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. آیت نمبر 88 سارو آور دے روندے. استاد جی خان صاحب مولانا صاحب وظیفہ رسو گھر پریشانی ہے بال بیمار گھر والی بیمار اہلیہ کو پریشانی تے دکھ آپ بڑے بے چین ہیں. اللہ کریم نے قیامت تک آون والے لوگوں واسطے نسخہ سمجھا چھوڑا. اللہ فرماتا فاستجبنا له ونجیناہ من الغم. میں اللہ نے حضرت یونس دیاں پکاراں سن کے دعا قبول جب فرمائی مچھی کو حکم دیتے آون کنارے ہوتے آ گئی کنارے ہوتے ایویں جو کیتے حضرت یونس علیہ السلام باہر تشریف گنے. اللہ فرمائے دے انبتنا علیہ شجرۃ من یقطین. اللہ نے کدو دی ول جمائیے تاکہ حضرت یونس علیہ السلام دے وجود تے مکھی بہ نہ سکے. حضرت یونس نو بے قراری تے بے چینی نہ ہوئے. ہرنی آ کے کھیر چا پلاوے ہاں حضرت یونس علیہ السلام دی صحت ود ول لئیے. اللہ تیرا قانون حضرت یونس سے بند تھی گیا ہے. فرمایا نا نا قیامت تک کتنے بندے آونے نا کوئی بندہ پریشان ہوئے بے چین ہوئے گھر دکھ مصیبت بیماری ہے کذالک ننجی المؤمنین. ایویں ایمان تے یقین نال ڈائریکٹ حقلاں مارنا میں کو کام ہے. بندے جے میں کو حقلاں ماریاں میں اللہ وعدہ پیا کرے نا پریشانی تو نجات دیونا میں اللہ دا کام ہے. زبان ٹھیک ہوئے زبان جاگتے بیٹھے ہو. میں ہوں ورکا اتراون لگا پتہ نہیں سو تکڑے بیٹھے ہو کہ نہیں. لا یستقیم ایمان عبد
حتی یستقیم قلبہ ولا یستقیم قلبہ حتی یستقیم لسانہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ فرمیندے نے ایمان بندے دا ٹھیک نہیں ہو سکدا جتنے تو دل ٹھیک نہ ہوئے، تے دل ٹھیک نہیں تھی سکدا جتنے تو زبان ٹھیک نہ ہوئے. اللہ دے بارے زبان ٹھیک رکھے، بارکا اللہ دے بارے زبان ٹھیک رکھے. جے کر ساری زبان اللہ بنائیے تا اوکھے ویلے حقلاں کیا کو مارنیاں. ہن میں تو کو آکھیا بھئی نبیاں کو نہ منو جڑا نبیاں کو نہیں منے تو مسلمان ہی نہیں. میں تو کو آکھیا حضرت علی دی توہین کرو نا، حضرت علی دی جڑا توہین کرے تو مسلمان ہی نہیں. میں تو کیا کہ حضرت حسن حسین کو نہ منو جڑا نہیں منے تو ایماندار ہی نہیں. اللہ دے اولیاء کرام نے ایک بندہ دی محبت ساڈا ایمان، اولیاء کرام نال پیار ساڈے ایمان دا حصہ، انبیاء علیہ السلام نال محبت ساڈے ایمان دی جز، اللہ دے رسولاں نال پیار تے عقیدہ ساڈے ایمان دی جز. لیکن زبان تاں ٹھیک ہو سی اوکھے ویلے حقلاں اللہ کو مارنیاں. تے بات تساں کہ قرآن دا مسئلہ سمجھی بیٹھے ہو، اللہ کو بندہ حقلاں مارے تے نال مویاں دے وسیلے دے دے. اچھا کھو نا حقلاں مارے تا ڈائریکٹ مارے، جی حضرت یونس علیہ السلام دا حوالہ تا کو سنا ہے. اللہ اللہ ٹھیک تا اللہ دے بارے بھی زبان ٹھیک رکھنی ہے تے دوجا اللہ دی مخلوق دے بارے بھی زبان ٹھیک رکھنی ہے. ہاں یہ بھی یاد رکھے. آپ صلی اللہ علیہ وسلم آمن لگے، تکڑے بیٹھے ہو، آپ صلی اللہ علیہ وسلم آمن لگے. اسلام آمنا لیندے ہوں میں کی کراں. امی عائشہ رضی اللہ تعالی عنہا جلدی جلدی اپنے تھان بھانڈے ڈٹھے، برتن ڈٹھے، تھان تھپے ڈٹھے، کوئی کھاون پیمن دی شے میں کو لب ونجے. او اتنے سارے جو بیان مٹھ جواں دی چاہ کے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں کو جلدی جلدی چکی تے پیٹھے. چکی تے پیون تو بعد انہاں کو جڑے ویلے کنا ہنے ہک پیڑا بن گیا ہے. پیڑا سڑے دیو، پیڑا ہک پیڑا. بس آپ صلی اللہ علیہ وسلم دے آمر دا ٹائم نیڑے آ لگے. امی عائشہ جلدی جلدی ہک پیڑے دی روٹی بنائیے، جو دی ہک روٹی تیار بن تھئیے. پر میں نے جو دی روٹی رکھ کے میں بیٹھی ہوئی ہاں. جو تھوڑی دیر بعد آمنہ دلال تشریف گنا سن تے جو دی روٹی پیش کرے ساں. میں بیٹھی ہوں روٹی نال ہکا روٹی آ میں نہیں کھا دی، نوالا نہیں چکھا، لقمہ در نہیں گھتا، رکھ کے بیٹھی ہوئی ہاں. بھئی میں تھوڑی دیر گزری جو آمنہ دلال تشریف گھنے. آہا نبی سونے دا آمنہ سبحان اللہ. عبداللہ دا چن دکھیاں دا سجن جتوں لنگ دا گیا رنگ لیندہ گیا. جڑے آندے گئے نیڑے باندے گئے سینے لا کے محمد رنگے دا گیا. آپ صلی اللہ علیہ وسلم تشریف گھنے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم جڑے ویلے خیال امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول پہنچے. تکڑے تھی وے حوالہ آیا نے قرآن پاک دا. اللہ کریم فرمیندن قرآن پاک وچ اللہ اللہ مالک کائنات دی لا ریب کتاب رب العالمین دا قرآن. اللہ کریم نے کہ قانون سکھایا اس مقام وچ. رب العالمین فرمیندن اللہ اللہ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم لعلکم تذکرون. آیت نمبر 27. اے حوالہ بھی سنے تے دوجا قرآن دا انداز بھی تو سناواں. اللہ کریم فرمیندن ایمان والےو جے کہہ دے گھر ونجنا ہوئے بغیر پوچھے بڑھ ونجو. واہ بھائی واہ. نا نا حتی تستانسوا پہلے اجازت منگی کرو. اللہ بس نا خالی اجازت نہیں. وتسلموا علی اہلہا
تے جیرے گھر والے انہاں تے السلام علیکم بھی آکھنا ہے. ٹھیک اجازت مل گئی ہے. آؤ جی آمن لگے ہو خیال آمن لگے ہو سلام کرو اجازت پہلے گنو. یہ میں پرے گھر دا مسئلہ کیتا تو سمجھے دے بیٹھے ہو کہڑے گھر دا اجازت مل. آؤ جی مول سے باپ تشریف ہی نہ ہو. اجازت مل گئی ہے نمبر 2 سلام کرنا ہے. یہ تو پرائے گھر تے اللہ جی میں اپنے گھر جوئیاں میں اپنے گھر جوئیاں. اللہ کریم فرمینے اے میرے سامنے سورۃ النور 18واں بارہ فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ. جے اپنے گھر وچ بھی ونجو تاں وی اپنے بندہ نو سلام کیتا کرو. خاواں دا وے سامنے گھر والی بیٹھی ہویا کہ السلام علیکم. تساں سو بھئی اساں ملک صاحب تے میں اپنی سال کو سلام کراں سن دے پے ہو لگو ہے میرا ترا او میں اللہ پٹکا تے میں کہاں السلام علیکم کیوں بھائی نا نا میں تب وہ ایڈی ٹھیک ہے پہ میں سلام کرتا ہوں. اللہ فرمائے سلام کرو اپنی بیوی ہوتے. حدیث پاک بھی آیا ہے ایک باری بندہ کہ السلام علیکم اللہ کریم سنن والے تے سلامتی بھی نازل کر چھڑے دے تے رب العالمین ای سلام کرن والے بندے دے نام مالی دا نیکیاں لکھ چھڑے دے. آ گئے دے سلام کیتے امی عائشہ جواب دیتا ہے حضرت آؤ جی جو دی روٹی پکا کے رکھی ہوئی ہے مارکا. امی عائشہ بیان کرے نہیں میں جو دی روٹی ہے جن آپ کو پیش نہیں کی تھی تے آپ نے فرمایا بی بی عائشہ میں کو پالا لگدا بھی ہے ٹھڈ محسوس سی دی پئی ہے بستر ہے. امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرے نہیں ٹھیک میں تھوڑا جی صبر کرے جی 2-4 منٹ صبر کرے ہے فرمیندن میں جلدی جلدی بستر بنایا ہے. آپ صلی اللہ علیہ وسلم سم پین آمنہ دلال سم گئے تے جو دی جری روٹی میں پکائی آئی میں کو آپ دے سامنے پیش کرن دا موقع ہی نہیں لگا. میں اور بیٹھی ہوں حدیث پاک ہی جائے ہے میں تھوڑی دیر گزری گوانڈیاں دی بکری واڑائیے ساڈے والے مکان دہن کو نال شان کچا جیاں حجرا ٹاڑ دا پردہ لٹکا ہویا پردے واسطے بکری پھر بکری جڑی ہے نا یہ ایک مال ہی زیادہ کھڑوندا نہیں نا بھیڑا مال مسکین مال ہویا کھڑوتا رہیا ایک یاد ہے بکری ہوئے ہوئے اتھا مارکا ٹھیک بیٹھا تھا میں تو شہری جمع جایا تے راندا اساں تو کو تو بہت پتہ ہے اسیں بھی سنی سنائی والے بھئی زمیندار صاحب دے دین اوئے ہوئے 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 ٹھیک جا تے بکری کھڑوندی نہیں تاں اللہ کریم نے نبیاں تو بکریاں چروائیاں. ہاں سارے نبیاں تو اللہ بکریاں چروائیاں اس واسطے بکریاں چروائیاں جو بکریاں دا چراونا بڑا اوکھا ہوندا ہے. کھنڈی پنڈی ہویاں بکریاں کو اکٹھا کرو جو تساں کھنڈی پنڈی ہوئی امت نو اکٹھا کرنا ہے تجربہ کراونا ہے. بکری والا یہ امی عائشہ رضی اللہ تعالیٰ بیان کریں نا میں کو سنبھلن دا موقع ہی نہیں لگا بکری جو دی روٹی مونج پا کے دے مل پئیے گئی. میں ہکا بکا میں آکھے بھئی ہن میں اٹھی نہیں آتا متا نبی سونے دی نیند رکھڑ ونجے تھوڑی دیر گزری میں بکری بہر ملیے آپ صلی اللہ علیہ وسلم دی اکھ مبارک کھل گئی فرمایا بی بی عائشہ خیر ہوئے کیوں پریشان بیٹھی اللہ دے محبوب میں تواڈے واسطے جو دی روٹی پکائی گوانڈیاں دی بکری وڑائیے چا کے تے مل پئیے میں پچھو پتہ گنویں دی پئیاں. آپ نے فرمایا اے بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ بکریاں دی عادت ہوندی ہے تھوڑی جہی شے کھادی تے باقی چھوڑ دیتی جے بکری کچھ روٹی کھادی ہوئے کچھ چھوڑ دیتی ہوئے تو وقت بچی ہوئی بکری دی روٹی والا واپس کھدیاں میں بچہ ہویا روٹی دا حصہ کھدیاں میں تے جے کر بکری ساری روٹی کھا گئی ہوئے کوئی گال نہیں. میں آمنہ دلال فاقہ برداشت کر انسان لیکن گوانڈیاں کو گلا نہیں دیونا اپنی زبان نال لالا لیا لے ہو تو سا کچیا لے ہو کیا کھوا فیر مار لات بھان نکھے لات بھان ساڑے راڑی چوڑائیے بھان لات روڑ ساٹھ بے زبان
آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فاقہ برداشت کر کے انسان لیکن زبان نال گوانیاں نو گلا نہیں دیونا، گوانیاں کو پریشان نہیں کرنا۔ اللہ آمنہ دلال سمجھا گئے جویں اللہ دے بارے زبان نو ٹھیک رکھنا ہے، مخلوق دے بارے بھی زبان نو ٹھیک رکھنا ہے، تاں ایمان ٹھیک ہو سی، دل تاں ٹھیک ہو سی جو زبان ٹھیک ہو۔ بحل لکم وطعامکم حل لہم، اہل کتاب کا کھانا تمہارے لیے حلال ہے، تمہارا کھانا ان کے لیے۔ ہماری گزاری ہے اس زمانے میں کون اہل کتاب ہیں؟ ہم کیا کریں؟ جڑے آسمانی کتاب منن دے دعوے دار اہل کتاب ہیں۔ ربنا تقبل منا، یہ کو جواب ہے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ بھئی احباب سارے یہ دعا دے آداب ہیں، یہ ہاتھ ملے ہوئے ہاتھ ہی کھلے نہ رکھے کرو، دیکھنے لے کو شک پوسی بھئی دو خدا میں کول منگتا بیٹھے، سر کجا ہویا ہوئے، یہ دعا دے آداب ہیں، ہاتھ ملے ہوئے سینے دے برابر، تے آپ صلی اللہ علیہ وسلم دا طریقے آپ ہاتھ چاہ کے دعا منگے نہ آتا، جڑے مکیندے ہن ہاتھ منہ تے پھرے نے ہونے ہن، یہ آداب ہیں۔ درود شریف پڑھو، اللہم صلی اللہ سارے بیماراں واسطے دعا فرماؤ، اللہ جسمانی روحانی بیماراں کو صحت کاملہ عطا فرماوے، پریشان حال لوگاں دی اللہ پریشانیاں دور فرماوے۔ جنہاں دوستاں اہتمام کیتا ہے انہاں واسطے دعا گو ہاں، جڑے تشریف گھنے وہ تورے واسطے دعا گو ہاں، اللہ یہ اہتمام انتظام مولانا عبدالحمید سے بیان فرمایا، میں ہی معروضات پیش کی دیاں، اللہ کریم سارا سناونا تورا سننا اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش دا ذریعہ۔ جڑا دوستاں نے مسجد دے اندر دین دا ادارہ شروع کیتا ہے، مدرسہ شروع کیتا ہے، میں دعا گو ہاں اللہ کریم کو ترقیاں عطا فرماوے، اپنی رحمت فضل و کرم نال آباد رکھے، اللہ کریم اخلاص نال دین دی محنت دی توفیق عطا فرماوے۔ اللہم وفقنا لما تحب و ترضا، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک۔ رامان کیسٹ ہاؤس، نیو لاری اڈا، کرور کوٹ۔ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔